مطابق اس ہاتھ نو اللہ نے شان دیتی ہے، ہاتھ نہیں ہاتھ دی ایک انگلی نو ایک کمال دیتا ہے کہ سرکار اشارہ کردے نے تے عرشاں دا چن حضور دی انگلی دے مطابق وجد کردہ ہویا سرکار دا کھلاونا بنیا نظر آوندا ہے۔ ہجی تقریر نہیں شروع ہوئی، حضور دے اس ہاتھ دا کمال بیان کرنے سیرت حلبیہ اچ موجود ہے۔ جدوں دائی حلیمہ سعدیہ سرکار نو لے گئیاں نا، جدوں دائی حلیمہ سعدیہ سرکار نو لے گئیاں نا، جدوں دائی حلیمہ سعدیہ سرکار نو لے گئیاں نا، جدوں دائی حلیمہ سعدیہ سرکار نو رحمت پروردگار نو او سارے سنسار نو لے گئیاں نا، جدو قبیلہ بنی سعد بن بکر اچ پہنچیاں شہرتاں ہو گئیاں تو مچ گئیاں، قبیلے چ علاقے چ کوئی بندہ کوئی جانور بیمار ہو جاندہ ہے وہ حضور کو لے کے آندے نے تے حضرت حلیمہ سعدیہ دے فیملی میمبرز وچوں کوئی بندہ سرور کائنات دا ننّا جیا پاک مبارک ہاتھ، ننّا جیا چھوٹا جیا ہاتھ مبارک چک کے تے اس جانور یا علیل بندے دے وجود تے پھیر دے، بیماری نہیں رہندی۔ اجے تقریر نہیں شروع ہوئی گولڈوی صاحب، صدقے جاواں اس ہاتھ دیاں رفعتاں شاناں معجزات کمالات برکات پڑھن لگاں، صدقے جاواں صحیح بخاری شریف وچ جس ہاتھ دے متعلق لکھیا ہویا ہے کہ امتیاں نو پیاس لگی تے مصطفیٰ پاک دے پاک ہاتھ دیاں پاک 5 انگلیاں آب رحمت دیاں 5 ندیاں بن گئیاں۔ اچھی آواز نال بول دیو سبحان اللہ۔ تقریر اجے شروع نہیں ہوئی، اس ہاتھ دی شان پڑھن لگا جس ہاتھ نو اللہ نے اے مقام دیتا ہے۔ البدایہ بن نہایہ وچ لکھیا ہے کہ غزوہ بدر دے دوران ایک صحابی اکاشا رضی اللہ عنہ دی تلوار ٹوٹ گئی تے نس کے سرکار دی بارگاہ چاہے تے کہندے نے حضور تلوار ٹوٹ گئی تے دل بڑا کردا ہے کہ اج مکو ٹھپدا ہی جاواں تواڈے دشمناں دے۔ حضور تلوار ٹوٹ گئی ہے، سرور کائنات علیہ السلام نے قریب پئی ہوئی ایک چھڑی لئی، چھڑی نو جدوں سرکار نے ہاتھ لایا ابن کثیر لکھ دینے او چھڑی نہ رہی تلوار بن گئی۔ سرکار نے عنایت کر دیتی مدت مدید تک حضرت اکاشا کل او تلوار رہی اور او دے نال اللہ رسول دے دشمنہ دے مکو ٹھپ دے رہے۔ ہجے تقریر شروع نہیں ہوئی، میں سرکار دے انہاں ہتھاں مبارکاں دی شان پڑھن لگا، میں قربان تے نثار جاواں الخصائص الکبریٰ وچ لکھیا ہویا ہے۔ 2 صحابی سرکار نال گلاں کردے رہے، گلاں کردیاں رات ادھی کدوں ہو گئی کچھ پتہ ہی نہیں لگا، ادھی رات ہو گئی، جان لگے نہ اٹھ کے عرض کیتا آقا جی وادی وچ نیرا بڑا ہے، بغیر چانن تو رات اماوس دی شب، آقا جی نیرا بڑا ہے، رستہ بڑا لمبا ہے، منزلہ دور نے، سرور کائنات موج وچ آئے، قریب پئی ایک سوٹی ہاتھ وچ پکڑ کے انہاں نو پھڑائی نہ، چھڑی نہ رہی، لالٹین بن گئی، ٹورچ بن گئی۔ بسم اللہ، ہجے تقریر شروع نہیں ہوئی، مصطفیٰ پاک علیہ السلام دا ہاتھ لگا، 10 ہاتھ اگے 10 ہاتھ پچھے 10 ہاتھ دائیں 10 ہاتھ بائیں، قبلہ اور روشنی دین لگ پئی۔ ان صحابی سلام محبت و عقیدت پیش کر کے دو میں ٹر پے، وادی وچ جدوں اگے گئے نا ایک نے انجنوں جانا ہے ایک نے انجنوں جانا ہے، ایک دا رستہ ادھر ایک دا رستہ ادھر، بندے 2 ٹورچ ایک، دوویں سوچ دے نے ہن کی کریے، ایک نو تے نیرے جانا پے گا، ایک کہندا اے آجا پھر اج ایک ہور تجربہ کر کے ویکھیے، مصطفیٰ پاک دے ہاتھ دا فیض اگر اس لکڑی نو ملے ہے تے اس لکڑی تو کسے ہور لکڑی نو تو مل سکدا ہے نا۔ انہاں نے لکڑی چکی، اس لکڑی نال ٹچ کیتی، دوویں بلن لگ پئیاں، ایک نو پھڑ کے ادھر نو ٹر پیا، دوجا دوجی نو پھڑ کے ادھر نو ٹر پیا۔
ہن کر لئیے تقریر شروع اللہ اکبر انہاں ہتھاں دے جتنے کمالات نے ذاتی نہیں اللہ دے عطا کردہ نے اس ہاتھ دا سب تو وڈا کمال کہ اللہ نے اس ہاتھ نو اپنا ہاتھ قرآن وچ فرما چھڑے ہے میں قربان تے نثار جاواں اللہ پاک دا پاک کلام 26واں پارہ سورۃ الفتح دی آیت نمبر 10 مالک عالم ارشاد فرماندے ان الذین يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم میرا 1.5 گھنٹے دا خطاب انٹرنیٹ تو سماعت کر سکتے ہو بیعت رضوان اور صلح حدیبیہ دا واقعہ مصطفیٰ پاک علیہ السلام نے مقام حدیبیہ تے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے خون دا انتقام لین واسطے بیعت لئی کی کردہ درخت حدیبیہ دی پلیس آقا کریم نے 1400 اپنے غلامہ کو بیعت لئی صدقے جاواں اللہ نے قرآن پاک وچ نقشہ کھچ دیتا تے انہاں لوکاں دی عظمت بیان کی تھی اللہ فرماندے ان الذین ان حرف حروف مشبہ بالفعل الذین ادا اسم موصول جمع مذکر والا سیگا اللہ فرماندے بے شک او لوگ یبايعونک کاف ضمیر مخاطب واحد مذکر والی بحیثیت مفعول به یبايعون فعل مضارع جمع مذکر غائب دا سیگا باب مفاعلۃ وچ مبایعۃ دا معنی ہوندا سودے دا معاہدہ کرنا ایدا قبلہ ایدا مادہ ہے با یا عین اے تسی پنجابی تے اردو جو لفظ نہیں بول دے بیعت او فلانے نے فلانے دی بیعت کر لئی پتر رضوان قادری ایسے ہفتے تو ساڈے ہاتھ بیعت کر کے ہیں ساڈے غریب خانے تے حاضر ہوئے ہیں ہن تینوں اج ممبر تے بیٹھ کے دسیے نا بیعت کنوں کہندے نے او مرید دا اپنے مرشد دے ہتھاں چ ہاتھ دے کے عشق خدا تے مصطفیٰ دی منڈی چ اپنے آپ نو ویچ دینا انہوں کہندے جے بیعت ہو جانا اونچی آواز میں بولے نا میں قربان جاواں اللہ فرماندے پیارے حبیب جنہ لوکاں نے تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے نا انما یبايعون اللہ پھر قبلہ حرفظ حروف مشبہ بالفعل اس تو بعد ما کافا جتھے آندا ہے اے اہل علم لوگ جڑے بیٹھے ضرب یضرب ضربن پڑھان والے پتر سر اٹھاؤ نا ما کافا اپنے عامل دے عمل تو روک دیندے میں قربان جاواں اللہ فرماندے انما یبايعون اللہ پیارے حبیب ایک ککر دے درخت دے تھلے جنہ صحابیاں نے تہاڈی بیعت کیتی ہے در اصل انہاں نے اللہ دی بیعت کیتی ہے بیٹے آباد رہو در اصل انہاں دی اللہ دی بیعت کیتی ہے اے بیٹے نے پرچی دیتی ہے فلسطین دے مسلمانہ واسطے دعا کر دیو یا اللہ مظلومہ دی مدد فرما ظالمانو ناتھ پا آمین کبھا اچھی آواز نہ یا اللہ فلسطین پاکستان سمیت تمام عالم اسلام دی لحظہ بلحظہ خیر فرما ظالمانو نیست و نبود فرما مظلومہ دا تے کوئی بھی نہیں تیرے تو علاوہ کوئی بھی نہیں مظلومہ دی تے تیری رحمتی ہوئی نا اپنیاں رحمتاں اپنے لطف و کرم نل ہم کنار فرما اللہ فرماندے پیارے حبیب جنہ لوکاں نے تہاڈی بیعت کیتی ہے اللہ دی بیعت کیتی ہے اللہ فرماندے ساڈا فیصلہ ہے ید اللہ فوق ایدیہم انہاں دے ہتھاں اُتے جڑا ہاتھ ہے نا اللہ دا ہاتھ ہے آباد رہو انہاں دے ہتھاں اُتے اللہ دا ہاتھ ہے کیڑا دستے مصطفیٰ جنہوں اللہ اپنا ہاتھ فرما رہی ہے جے دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووے کافر جیڑا وکھ آکھے یہ دے تسی قبلہ ایڈے سے جدوں دے خطیبہ کلوں شیر سن دے رہے ہو میں یہ پرانے نہیں آج میں نویں سنانے نے میں قبلہ اگے جانا جلدی
نال اللہ دے پیارے کلام دی ایک اور آیت سماعت کر لو 8واں پارہ سورہ انفال دی آیت نمبر 17 غزوہ بدر والاشارہ یا پھر غزوہ حنین دے قصے والاشارہ روایات وچ تفاوت مصطفیٰ پاک علیہ السلام نے کنکریاں پکڑ کے ریت یا مٹی دے ذرات پکڑ کے مٹھ بھر کے کافراں وال سٹے اللہ فرماندے وما رمیت اذ رمیت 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 اذ رمیت وما رمیت اذ رمیت ولکن اللہ رما حق محمد حق محمد حق محمد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہن ہجے تانوں سمجھ نہیں لگی کہ میں نعرہ کیوں لوا رہا اس آیت دا پنجابی چ ترجمہ اللہ فرماندا ہے پیارے حبیب جڑیاں کنکریاں تو سٹیاں نے نا تسی تے نہیں سٹیاں اللہ نے سٹیاں نے حق محمد حق محمد تاجدار ختم نبوت میں مصطفیٰ پاک دے ہاتھ دیاں برکتاں کمالات اعجاز تے معجزانہ شانہ تے عظمتاں شروع کر دیاں بیان کرنیاں پتر پڑھیے صحیح بخاری شریف روایت نمبر بک وائز نمبرنگ دے مطابق 3561 ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال ما مسست حریرا ولا دیباجا الجن من کف النبی علیہ الصلاۃ والسلام آقا کریم دا صحابی حضرت انس بن مالک رضی اللہ عنہ آپ فرماندے نے اللہ دیاں عزتاں تے جلالتاں دی قسم ما مسستو ما نافیہ مسستو واحد متکلم دا سیگا باب سامع یسمعو وچ اہل علم او پتر تسی تے سر اٹھاؤ انہاں نو میں سمجھا لواں گا تسی تے سمجھو نا مسستو پر وزن سمعتو مس کرنا مطلب ٹچ کرنا حضرت انس کہندے نے مصطفیٰ پاک دی پاک ہاتھ دی تلی تو ود کے اللہ دی قسمیں نہ میرے ہاتھ نے نہ میرے ہونٹا نے کدی کوئی ریشم نو ٹچ کیتا نہ دیباج نو ٹچ کیتا تاجدار ختم نبوت جلدی نہ لگے چلنے یا صحیح مسلم شریف دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 2329 حضرت جابر بن سمورہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماتے نے صلیتو مع رسول اللہ علیہ السلام صلاۃ الاولی دن وچ آن والیاں تین نمازاں وچوں پہلی نماز یعنی نماز ظہر نبی پاک علیہ السلام دی میت وچ حضور دی اقتدا وچ میں مقتدی بن کے پڑھی کہندے نے ثم خرج الی اہلہ آقا نماز پڑھان تو بعد اپنے گھر والیاں ول تر پے فخرجت معہی کہندے نے میں بھی سرکار دے پیچھے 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 مدینہ پاک دیاں پاک گلیاں فاستقبلہ ولدان کہندے نے چھوٹے چھوٹے صحابیاں دے بچے کھلوتے ہوئے نے میرے آقا دے قریب آندے نے سنی میرے نبی دی ادا میں مصطفیٰ دے پاک ہاتھ دے پاک معجزات بیان کر رہے ہیں برکتاں بیان کر رہے ہیں کہندے نے کلا کلا بچہ حضور دے کول آندا ہے فجعل یمسح خطی احدہم واحدا واحدا اور ایک ایک کر کے ون بائی ون سرکار دے کول بچے آندے نے فقیر محمد قادری جیڑا بچہ مصطفیٰ پاک دے کول آندا ہے سرکار دے رخسار تے اپنا ہاتھ ٹچ کر دینے حضرت جابر بن سمورہ کہندے نے آیا میں مسیح تو نال ہی سا مگر میرا دل کیتا کہ میں بھی واری تے میں نو بھی لینی چاہی دیئے اور جدوں سرکار بطور تبرک اپنے ہتھاں پاکاں دی برکت سب نو دے رہے نے میں محروم کیوں رہا کہندے نے میں بھی بچیاں دی لائن وچ لگ کے کھلو گیا نبی پاک علیہ السلام جدوں میرے قریب آئے فمسح خدی اور جدوں میرے آقا نے اپنا پاک ہاتھ میرے رخسار تے رکھیا
کہندے نے اللہ دی قسم ہے اج تک مینوں بھلایا نہیں بھلدا کأنها اخرجها من جؤنة الدار اور نبی پاک دے ہاتھ دی ٹھنڈک نبی پاک دے ہاتھ دیاں خوشبواں سونگ کے انج لگدا سی جویں آمنہ دے لال نے ہونے ہونے اپنا ہاتھ اتار دے صندوقڑے چوں کڈیا یا رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد واہ واہ سیدہ فاطمہ واہ واہ سیدہ فاطمہ بچہ تیاری کر کے ہے نعرے آندی یار تسی بھی ساتھ دیا کرو نا واہ واہ زندہ باد واہ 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 یا پتر تسی زندہ باد میں قربان تے نثار جاواں آؤ سیدہ فاطمہ پاک دے پاک بابے دے پاک ہاتھ دیاں گلاں کریے میں قربان جاواں آقا کریم دا دست محبت و لطف حضور دا دست شفقت و رحمت اللہ اکبر ایڈا سونا ہاتھ نبی پاک مولا علی فرماندے نے حضرت بی بی فاطمہ الزہرا دے زوج فرماندے نے سرکار کائنات دے ہاتھ مبارک دیاں ہتھیلیاں اور انگلیاں پور گوشت سن انہاں ہتھاں وچ کی کیے سرور کائنات ارشاد فرماندے نے بخاری شریف دی حدیث نمبر 2977 جا کے چیک کر لیو ڈیٹیل پڑھ رہے ہو میں تے بطور تبرک کے بلا اگلیاں گلاں سنانیاں نے مصطفیٰ پاک علیہ السلام فرماندے نے میں خواب دی حالت اجزاں نیند دی حالت اج میرے کول زمین دیاں کنجیاں لے آندیاں گئیاں تے قبلہ مصطفیٰ پاک دا خواب بھی سچائی ہندے حقیقت ہی ہندی ہے اللہ دی طرفوں دے وچ پیغامات ہندے نے سرکار فرماندے نے زمین دے خزانیاں دیاں کنجیاں لے آندیاں گئیاں وہ دی آت یدی میرے ہاتھ چ رکھ دتیاں گئیاں مشکات وچ لکھی ہوئے آقا فرماندے نے کل قیامت دے دن میں چابیاں میرے ہاتھ چ ہون گیاں سرکار دے ہاتھاں دی شان پڑھ رہے ہیں وَبِيَدِي لِوَاءُ الْحَمْدِ حمد دا علم میں مصطفیٰ دے پاک ہاتھ چ ہوئے گا اس ہاتھ چ ساری کائنات دے خزانے اللہ نے رکھ دیتے تے نالے قرآن پاک وچ حکم دے دیتا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ پیارے حبیب ہن کوئی سائل آ جائے واپس نہ جان دیویں خالی نہ موڑ دیویں حضور فرماندے نے بخاری مسلم انما انا قاسم واللہ یعطی لوگ کو عطا کرن والا اللہ ہے بنڈن والا میں اللہ دا حبیب ہن کر دیئے قبلہ ترجمہ نویں کلام دے نال میں لکھیے بکھیانو رجان دینے ہاتھ سونے محمد دے بکھیانو رجان دینے ہاتھ سونے محمد دے بکھیانو رجان صلی اللہ علیہ وآلہ وسلم بکھیانو رجان دینے
ہاتھ سونے محمد دے سارے جگ نو کھوا دینے ہاتھ سونے محمد دے بولو نہ بھکھیاں رجا دینے ہاتھ تاجدار ختم نبوت آباد رہو میرے پترو تاجدار ختم نبوت بھکھیاں رجا دینے ہاتھ مخلوق نو خالق دا کائنات دے رازق دا مخلوق نو خالق دا کائنات دے رازق دا جنہوں میں سمجھ وچ آ گیا نا اے مصرع اگلا مصرع قبلہ انہوں ساری سوا گھنٹے دی سپیچ سمجھ وچ آ گئی مخلوق نو خالق دا آباد رہو مخلوق نو خالق دا کائنات دے رازق دا لنگر ورتان دینے ہاتھ سونے محمد دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لنگر ورتان دینے ہاتھ سونے اینج کر کے چوم کے اکھاں تے لاؤ نا انگلیاں دے انگوٹھے ہاتھ سونے محمد دے بولو نا لنگر ورتان دینے ہاتھ سونے دے سارے جگ نو کھوان دے میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک دے ہتھاں چ اللہ نے کائنات دے خزانے رکھ دیتے تے حضور ونڈن والے نے گل کولوں نہیں کر کے جاواں گا شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ دی پرشین بک جدا نام تحفہ اثنا عشریہ استنبول ترکی تو چھپی ہوئی ایک جلد دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 338 تیرے واج بسم اللہ تسی مسکرا پہ میری تقریر دا مول میری محنت دا مول پہ گیا آہا تواڈی مسکراہٹ میرا قبلہ میرا انعام میں قربان تے نثار جاواں اسی کتاب دے ریفرنس دے نال اعلی حضرت مجدد دین و ملت عشق و محبت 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 میں اجل امام محمد رضا خان فاضل بریلوی نور اللہ مرقدہ دی مشہور زمانہ شہرہ آفاق کتاب الامن والعلا میرے نبی پاک علیہ السلام دے اختیارات دے دلائل کٹھے کیتے ہوئے نے بابا جی نے صدقے جامع ادارہ رضائے مصطفیٰ علیہ السلام گجرانوالا پاکستان تو چھپی ہوئی یہ کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 160 اتھے لکھیا ہویا ہے فی التورات فی السفر الرابع منہ تورات کے سفر چہارم اندر ایک گل لکھی ہوئی ہے قال اللہ تبارک و تعالی لابراہیم علیہ السلام ایک دہاڑے اللہ پاک نے اپنے خلیل میں مارے کعبہ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نو وحی فرمایا اے ابراہیم علیہ الصلاة والتسلیم میرے رب کریم حکم ہوئے فرمایا تینوں ایک خوشخبری ایک گڈ نیوز ایک بشارت دئیے مولا حکم فرمایا انہا جورت لید اے جڑی تیری بیوی حاجر آئے نا اے دے پتن وچوں تیری نسل چلنی ہے اے بچے نو جنم دے وے گی او دی اولاد اگے ودے گی حضرت اسماعیل دی اولاد وچوں ایک سونا کالیاں زلفاں والا
والا ودوہا دے سبیح ملیح حسین مکھڑے والا چان توڑ کے وکھان والا سورج پچھا پرتان والا روڑیاں تو کلمے پڑھان والا تشریف لے کے آئے گا اس تاجدار ختم نبوت دی عظمت و شان دا عالم ہوئے گا یادہ فوق الجمیع او دا ہاتھ اللہ دی ساری مخلوق تے انج ہوئے گا رحمت دا صاحبان ہوئے گا او دا ہاتھ عطا کرن والا ہوئے گا وَيَدُ الْجَمِيعِ مَبْسُوطًا إِلَيْهِ بِالْخُشُوعِ اللہ دیاں مخلوقاں دے ہاتھ اللہ دی رحمت دے اللہ دے رزق دے قاسم آمنہ دے لال دے سامنے آجزی دے نل پھیلے ہوئے ہون گے وہ ساری انو برتائے گا تائیں تے پھر میں کہہ رہی ہوں لنگر برتان دے نے ہاتھ سونے محمد دے پکھے آنو رجان دے دے سارے جگ نو کھوان دینے ہاتھ زونے دے سارے جگ نو کھوان پروفیسر صاحب میرا ریسٹ ٹائم ہے ادھا منٹ تسی ساریاں نے مل کے کہنا ہے لنگر ور میں دے دے پکھیاں نو رجاں نہیں رہندیاں تھوڑا می نہیں پہندیاں لوڑا می نہیں رہندیاں تھوڑا می نہیں پہندیاں لوڑا می جدوں کرم کمان دے نے ہاتھ زون محمد دے جدوں کرم کمان محمد دے بولو نہ لنگر برتان دے کسے نو مال دا لنگر دین دینے کسے نو حسن تے جمال دا لنگر دین دینے وقت تھوڑا گلاں بوتیاں میں سوچیا سی میں ٹائم نال چلنا پر مسجد بھری ہوئی کھچا کھچ بھری ہوئی ویکھ کے مینوں احساس ہویا کہ نہیں میں لیٹ ہو گیا مینوں اگلے جمعے تو جلدی آنا چاہیے میں قربان جاواں اسے واسطے میں گڈی شروع تو ہی 5ویں گیئر چ مدینے ال نو پا رکھی ہے کہ جڑا بہ گیا جڑا رہ گیا میں قربان جاواں مصطفیٰ پاک دے دست مبارک دے اعجازی مقامات بیان کرن لگا مثنوی شریف وچوں حکایت روایت پڑھ کے سنان لگا مثنوی پتر پوئٹری دی ایک ٹرم اے اشعار دی اے نظم دی پوئٹری دی شاعری دی ایک قسم ہے جی میں مخمس ایک قسم ہے مسدس ایک قسم ہے غزل ایک قسم ہے قطع ایک قسم ہے اسی طرح مثنوی کہندے نے سارے کلام دا وزن ایک ہندے مگر دو مصرے ایک شعر ہم وزن ہندے ہم وزن تو مراد یعنی کافیے ہم وزن ہندے نے ہم آواز الفاظ ہم کافیت دو میں مصرے ہندے نے لیکن ایک شعر تو دوسرا شعر جدا کافیے والا ہو سکتے ہیں صدقے جاواں مثنویاں تے ہور بھی بڑے بابیاں دیاں نے پر جدوں لفظ مثنوی بولیا جائے نا فٹ تیان امام المعرفہ امام
مولانا جلال الدین رومی ول چلا جاندا ہے مولانا جلال الدین رومی جنہ دی مثنوی شریف دے بارے فارسی زبان دی مثنوی صدقے جاواں جنہ دی اس کتاب دے بارے وچ مولانا جامی علیہ الرحمہ نے فرمایا سی اوئی جامی جڑے نبی پاک علیہ السلام دے روزہ پاک تے جا کے اشعار پڑھنا چاہندے سن تے سرکار نے خواب وچ آ کے منع کر دیتا سی کہ جامی ساڈے پاک مرکز تے آ گیا سانو باہر نکل کے سینے لانا پائے گا اوہی جامی کہندے نے مثنوی مولوی مانوی ہست قرآن در زبان پہلوی کہندے نے ایران دی پرانی قدیم زبان فارسی اندر اگر کسی نے قرآن دا ترجمہ پڑھنا ہے مولانا رومی دی مثنوی پڑھ لو مفتاح العلوم اردو شرح مثنوی مولانا روم علامہ مفتی نذیر عرشی نقشبندی صاحب میں صدقے جامع 6 جلدان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے مطبوعہ الفیصل پبلیشرز اردو بازار لاہور سواد آن لگا جے ہن سواد کئیاں بندیاں نے زندگی چ پہلی مرتبہ گل سننی ہے اے دے صفحہ جلد نمبر 2 صفحہ نمبر 484 تو اگلے تقریباً 8 تو 10 صفحیاں تے پھیلیا ہویا اے واقعہ ہے میں ان شارٹ سنان لگا کہ بلا سر اٹھائیو زندگی چ پہلی مرتبہ تسی یہ حکایت میرے کو سنو گے صدقے جامع مصطفیٰ پاک علیہ السلام دا ظاہری پاک زمانہ عرب شریف دے صحرا وچوں ایک قافلہ پیا گزردا ہے کئیاں دناں تو بارش نہیں ہوئی قحط دا عالم ہے قافلے دے لوکاں دے پانی ختم ہو گئے چھاگلاں تے برتناں وچ پانی دی ایک بوند نہ رہی مشکاں تے مشکیزے ویلے ہو گئے صدقے جاواں انہاں دا حال بڑا پتلا ہو گیا ماڑی حالت ہو گئی جانور بھکھے بیبیاں بھکھیاں بچے بھکھے مرد ڈگ دے پھر دینے تے ہویا پتہ کی مولانا رومی نقشہ کھچ دینے کے ناگاہانے آمغی سے ہر دو کمر الزمان صاحب دے ابا جی ہوندے تے فارسی سمجھ دے بھی جنہ دیاں کتاباں پانڈ بان کے سانوں دے گئے ہو انہاں کتاباں نو پڑھن واسطے بھی قبلہ میرے ول ویکھو ایڈی موٹی اینک چاہیے انہاں کتاباں نو پڑھن واسطے بھی صدقے جاواں ہویا کی ناگاہانی آمغی سے ہے دو کون ناگاہانی آمغی سے ہر دو کون میں سمجھان لگا مصطفیٰ پیدا شدہ از بہریوں ناگہانی مین اچانک سڈنلی کہندے نے او قافلے دے لوگ ڈگدے پھر دے نے ادھروں اللہ دے پیارے حبیب دو عالم دیاں فریاداں اللہ دے حکم نال سن والے آپ تشریف لے آئے زلفاں بکھرا کے خشبوماں بکھران دیاں ہویاں آقا کریم وہ سوئے لالا زار پھرتے ہیں تیرے دن اے بہار پھرتے ہیں سرور کائنات صحرائے عرب دے سے حصے وچ تشریف لے کے آئے مصطفیٰ پاک نے انہاں دی ماڑی کنڈیشن ویکھی تے ویکھ کی رہی ہے سرکار دی چشم عنایت اس طرح شان را زبان آویختہ آویختن قبلہ کہندے نے لٹکن نو آویختہ یعنی زبانہ اونٹاں دیاں زبانہ موہاں چوں لٹکیاں ہویاں سرکار نے ویکھیاں تے حضور نو ترس آ گیا کہ اس طرح شان را زبان آویختہ لطیف صاحب ڈنگر بھی تے اللہ دی مخلوق ہے نا ڈنگر نو پیاسا ویکھیے بھکھا ویکھیے ترے دی حالت وچ بھوک دی حالت وچ ترس تے آوندا ہے نا ظالم نہ ہوے بندہ پتھر دل نہ ہوے بندے نو رحم تے آوندا ہے نا تے پھر سرکار تے ساری کائنات واسطے رحمت بن کے آئے نے نا کہ اس طرح شان را زبان آویختہ
خلق اندر ریگ ہر سو ریختہ ریت وچ عورتاں تے مرد تے بچے لوٹ پوٹ ہوئے نے ڈگے ہوئے نے ریختن مانا گرنا ریختہ.com ایک بہت بڑی ویب سائٹ بھی ہے انڈیا دی جدے وچ قبلہ بہت ساریاں پنجابی اردو اور ہندی اور دیگر علاقائی زباناں دے نال نال انٹرنیشنل لینگویجز دے اندر کتاباں تانوں پڑھن واسطے دستیاب ہوندیاں نے ریختہ دا معنی ہوندا ہے گری ہوئی چیز صدقے جاواں سرکار نے بکھرے ہوئے لوگ ویکھے زبانوں اونٹاں دیاں شہزاد قادری لٹکیاں ویکھیاں مصطفیٰ پاک نو پیار آ گیا حضور نو رحم آ گیا نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ وچوں دو چار بندیاں نو فرمایا بھئی انج کریے انہاں قافلے دے پیاسے لوگاں دے اسی ساکی بن جائیے عرض کیتا آقا جی قریب کوئی چاہ نہیں کوئی کنواں نہیں کوئی چشمہ نہیں ایتھے کوئی نل نہیں ایتھے کوئی سرکار کائنات علیہ الصلوۃ والسلام ایتھے کوئی سمندر نہیں اسی دریا دے کنارے تے نہیں کھلوتے ندی نالا نہیں اور سورج پوری آب و تاب نال چمک رہی ہے بدل آن دے بھی کوئی امکان نہیں سرکار اسی انہاں دے ساکی کیویں بن جائیے انہاں نوں پانی کیویں پلائیے ہن نبی پاک نے اپنے معجزات وکھانے شروع کر دیتے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا کیسے آہے پرشتر مشکاورد کیسے آہے پرشتر مشکاورد سوئے میرے خود بزودی میرا بد آقا کریم دے دستے یداللہ دیاں شانہ تے ادیان گیاں پتر ایتھوں میرے نبی نے اپنے معجزے سٹارٹ کر دیتے فرمایا میں خبر دینا ٹبیاں دے پچھے ایک نیگرو بوائے ایک کالے رنگ دا حبشی نسل غلام موٹے تے مشک پا کے اونٹ توڑاندہ ہویا اپنے مالک لئی پانی لے کے جا رہے ہیں ایویں منیے انہوں نے کاندھ پچھے دا علم نہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت فرمایا جاؤ انہوں پکڑ لے آؤ اگر نہ آئے تے زبردستی لے آؤنا سینسیبل احباب بیٹھے پڑھے لکھے لوگ تسی کہو گے شاہ جی کتاباں جو لکھے ہیں یا کولوں ہی کہیں آؤں دے ہو کہ سرکار نے فرمایا زبردستی لے آؤ بیٹے اسی طرح لکھے آؤ ہے لیکن نالے دی شرح وچ اے بھی عالم دین لکھ دینے مصطفیٰ پاک علیہ السلام دا اے ارشاد ظلم تے مبنی نہیں سی نعوذ باللہ جتھے نبوت ہوئے اتھے ظلم نہیں ہندا جتھے ظلم ہوئے اتھے نبوت نہیں ہندی ایک بندے دی تکلیف دے پچھے ہزاراں لوکاں دا سکون سی اس واسطے نبی پاک نے فرمایا اور اس حبشی دی بھی تکلیف نہیں سی بظاہر تکلیف نظر آ رہی سی مگر او دے پچھے بڑیاں بڑیاں وڈیاں برکتاں کار فرمازن صدقے جاواں وقت نے دسنا سی نبی پاک نے فرمایا انہوں لے آؤ صحابہ دوڑے ٹبیاں دے پچھے جدوں گئے نا ویکھیا جس طرح حضور نے فرمایا سی دوڑ دا ہویا اونٹ بھی ہے وے اونٹ تے کالے رنگ دا حبشی غلام بھی ہے وے وہ دے موڈے تے پانی دا پھریا مشکی زاوی اللہ عزت جی ہاں جی ہاں جی بالکل بالکل کتاباں بسم اللہ لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت نعرہ رسالت کمر صاحب پوچھ دے نے کہ میرے بابے دیاں کتاباں کچھ کام بھی آئیاں جے تے کتاباں بیکار ہوندیاں ہی نہیں کتاباں تے بیکار نہیں ہوندیاں کتاباں وچوں کچھ نہ کچھ لبدا ہے بندے نے کتاب غلط بھی لکھی ہوے نا وہ تو بھی بندے نو فائدہ یہ ہو جاتا ہے کہ بندے نو پتہ لگ جاتا ہے کہ بھی یہو جیاں کھچاں بھی زمانے چ رہندیاں نے سبحان اللہ اچھی فرماؤ نا
کتاب کتاب ہوندی ہے، کتاب دے فائدے ہی ہوندے نے، نقصان نہیں ہوندے۔ ہاں ہر بندے واسطے ہر ایک کتاب ریکمنڈ نہیں کیتی جا سکتی کہ بلا میں توجہ تے پیار دا طالب ہاں، جس بندے نو کسے علم دی سینس نہیں اس بندے نو اس علم دی کتاب دینی نہیں چاہیے۔ میں قربان جاواں ہن گھر بیٹھ کے کوئی بندہ ڈاکٹری دیاں کتاباں لے آ کے تے آکھے جی میں ہن پڑھ لکھ کے تے ڈاکٹر بن گیا، بھئی ڈاکٹر بننے واسطے ڈاکٹراں نو امتحان بھی تے دینا پے گا نا۔ میں قربان جاواں گل نو اگے لے کے چلیے۔ مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام دے صحابیاں نے روک لیا اس حبشی نو، انہوں آکھیا چل تینوں خیر البشر بلاندے نے۔ انہوں دیاں اکھاں چ سوالیہ نشان بھئی یہ خیر البشر کون نے؟ تے صحابی نے جدوں تعارف کرایا تے اگوں پتہ کی کہن لگا، رومی نقشہ کھچ دینے، گفت میں نشناس مورا کیست مسکرا پے ہو، یہ مطلب ہے تقریر میں صحیح تیار کر کے لے آیا۔ He said I don't know who is he۔ انہیں آکھا میں نہیں جاندا کون ہے ہو۔ وہ کیڑے خیر البشر دی گل پہ کر دے ہو؟ کون ہے سید البشر؟ کہ گفت میں نشناسم راکیست گفت او آماہ روے کند ہن قبلہ جے پیار آوے شیر علی ایک باری کھلو کے نعرہ ہو جائے انج دا نعرہ کہ اے پورا رمضان شریف ہر افطاری تے ہر سحری تے بندے تینوں دعا دیندے رہن، لیکن جے میری تیاری تے پیار آوے، جے میری سٹڈی تے پیار آوے، جے میری گل دے اتے جوڑ جوڑ کے جڑے میں لفظ لے آندے نہیں انہاں لفظاں تے پیار آوے، پھر نعرہ لانا ہی، ورنہ میرا کوئی مطالبہ نہیں، بیٹھا رہی میں جانا تے میری تقریر جانے۔ قبلہ صحابی کہندا ہے میں او دی گل پیا کرنا، او جیدا چہرہ چن ورگا تے جدیاں عادتاں کند ورگیاں نے۔ کند کہندے نے فارسی زبان وچ وائٹ شوگر نو، سفید شکر نو۔ ہجے بھی نہیں بندے مسکرائے، اللہ جانے بھی کیڑے ڈاکٹر کو تانوں دوائی لے کے دئیے کہ تسی مسکرانا سٹارٹ کر دیو۔ صدقے جاواں کند کہندے نے چینی نو، کھانڈ نو۔ اوے ارشاد قادری گل کند نہیں کدی کھاتی، کھایا کرو پیٹ صحیح رہندا جے گل پلس کند یعنی پھول تے چینی دا مرکب تے مکسچر گل کند کہلاندا ہے۔ شیر علی جے میرے جملے تینوں نعرے دے قابل لگن پھر نعرہ مار نہیں، ورنہ تینوں تیرے رب دی عزت دی قسم ہے کوئی لوڑ نہیں اٹھ کے کھلوڑ دی، تو میں شرمندہ بھی نہیں ہوواں گا۔ میں سمجھاں گا میری محنت اس قابل ہی نہیں سی کہ بچہ اٹھ کے نعرہ سناوے۔ صحابی نعرہ مار کے کہندا ہے اور میں اس محمد دی گل پیا کرنا جدا چہرہ چاند ورگا ہے اور جدی صورت چاند ورگی ہے، جدی سیرت گل کند ورگی ہے۔ واہ واہ آباد بڑی شان ہوا، بڑی شان آباد۔ آباد بسم اللہ آباد آباد۔ آپ کا کی اس میں گرامی؟ اچھا بسم اللہ بسم اللہ۔ واہ واہ گل ساری سرکار دی آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ یہ ساڈے کاکیاں دی بھی ویلو شان جے ہیں
ਮਿਹਨਤ ਅਸੀਂ ਕਰੀਏ ਨਾਰੇ ਸਾਡੇ ਕਾਕਿਆਂ ਦੇ ਲਾਈ ਆਉਂਦੇ ਨੇ ਬੰਦੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਪਿਓ ਦਾ ਫਿਰ ਕੋਈ ਤੇ ਕਿਰਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਦੁੱਧ ਪੀਂਦੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਰੇ ਕੌਣ ਲਾਉਂਦਾ ਜੇ ਯਾਰ ਹੁਣ ਤੇ ਮੰਨ ਲਓ ਕਿ ਬਾਪ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਧੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਮਿਲਦੀਆਂ ਜੇ ਤੁਸੀਂ ਜਦੋਂ ਕੇਸਟ ਸੁਣਦੇ ਹੋ ਮਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਸੁਣਦੇ ਹੋ ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਕੇ ਸਾਰਾ ਦਿਨ ਮਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਕਾਰੀ ਸ਼ਾਹਿਦ महमूद कादरी दी जुबान चो सुन दे कदी अब्बे दी शान भी सुनिया करो ऊंची आवाज से सुबहान अल्लाह गल दूर निकल जाएगी सहाबी नारा मार के कहंदे जेदी अदा विच मिठास है मैं ओदी गल पिया करना वो गल लगा आई डोंट नो मैं नहीं जानदा मैनू नहीं पता ऊ कीस्ट ओ कौन है कौन है जदों ने इन्नी गल कीती ते सहाबी ने फिर पर्दा ही चुक दिता नारा मार के कहंदे कि सैयद सरवर मुहम्मद नूर जान बेहतर बेहतर शफीए मुजरिमा कहने लगा मैं उस मीम है मीम दाल आमिना ते अब्दुल्ला दे लाल दी गल पिया करना वा ओ जड़ा सैयद भी है जड़ा सरदार ते सरवर भी है जड़ा नबियां दा ताजवर भी है मैं उससे सुने आमिना दे चन दियां गल्लां पिया करना वा जेड़ा आसियां दा शफी भी है मैं उससे सुने लजपाल दियां गल्लां पिया करना वा मैं ओदियां ही गल्लां पिया करना वा जेड़ा दिल दा सुरूर भी है जेड़ा जान दा नूर भी है जनाब नसीर अहमद और मोहम्मद इफ्तिखार साहिब सल्लल्लाहु साढ़े जान वाले शेरों चक तो तशरीफ ले आए अल्लाह इज्जतां विच इजाफा फरमाए जितनियां मुश्किलात ने अल्लाह सारियां डिलीट कर देवे सारियां मुश्किलात हल कर देवे मैं कुर्बान जावा उन्हें आखिया अच्छा तुसी उस जादूगर दी गल पे करदे हो नऊज़ु बिल्लाह क्योंकि मशहूर जो कर दिता सी बेगैरता ने कि मोहम्मद जादू करते नऊज़ु बिल्लाह सदके जावा सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम कहने लगा मैं तो नहीं जाना सहाबा ने कहा जाना क्यों नहीं असी तेन खड़ना ही खड़ने साडे नबी दा हुक्म है जिदों लैके आए ना मुस्तफा पाक ने दे कोलों पानी दा मशकीज़ा लिया सरकार दा हाथ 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 दस्ते रिसालत दस्ते खत्मे नबुव्वत जिदों पानी दी मशक नूं लगा मुस्तफा पाक ने काफिले दे सरदार नूं फरमाया पिया सैकड़ों बंदे सैकड़ों जानवर एक मशक सारियां नूं पूरी आ गई पानी मुक्का ही ना पानी मुक्का ही ना पानी मुक्का ही ना मौलाना रूम कहंदे ने अपरे गर्दू खीरमा दस रश्के आसमाना दे बदल भी झुक झुक के सलाम कर दे होंगे ए पानी दिए मशके तेरे नसीबा तो कुर्बान जाए तेरे मुकद्दरा तो सदके जाइए काश तेरी जगह ते असी हुंदे मुस्तफा पाक ने सारियां नूं रजा दिता उन्होंने पानी डंगरां नूं पिला लिया आप भी पी लिया बच्चियां दी जान विच जान आई डंगरां दी जान विच जान आई स्टॉक भी कर लिया ज़खीरा भी कर लिया आका करीम ने मुस्कुरा के जुल्फ लहरा के उस हबशी नूं मुखातब कीता फरमाया काका इधर आ नज़र गुलाम वो आया कि नबी पाक अलैहिस्सलाम नूं कहने लगा हुण की है सरकार ने फरमाया आ ले अपना मशकीज़ा वापस ले ले ते इनू चेक कर ले विचों कुछ घटिया ते नहीं उन्हें जदों विच झाती मारी ना कहंदा नीली छत वाले दियां जलालतां दी कसम है घुट कवाती होएगा घट कोई नहीं है हक मोहम्मद छोटा नारा पुत्र छोटा नारा मौत भी कबूल है जिंदगी फजूल है या रसूल अल्लाह पुत्र आबाद रहे वक्त थोड़ा गल्लां बोतियां में कुर्बान ते निसार जावा अल्लाह पाक दे प्यारे हबीब अलैहिस्सलाम दा मौजज़ा वेख के हुजूर दा कलमा पढ़ के मुसलमान हो गया ते करदा पदा कि ये रूमी नक्शा पेश कर देने दस्तहाए मुस्तफा बर्रू निहा
میرے نبی دے ہاتھ مبارکاں نو پھڑ کے تے اپنیاں اکھاں دے نال لاندا ہے پھر چومدا ہے چوم کے چوم چوم کے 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 چوم چوم کے اکھاں نال لاندا ہے تے اکھاں نال لا لا کے ہونٹاں نال لاندا ہے تے چومدا ہے مصطفیٰ پاک دے ہتھاں نال پیار دا اظہار پیا کردا ہے کہ دست ہائے مصطفیٰ پر رو نہاد بوسہ ہے عاشقانہ بس بداد حضور دے ہتھاں نو دیوانہ و عاشقانہ و مستانہ وار چمدا ہے چم چم کے اکھاں تے لاوندا ہے ہن سرکار دے دستے پاک دی کرامت ویکھیو اعجاز ویکھیو معجزہ ویکھیو کرامت میرے آقا دے ہتھاں دی شان ویکھیو کہ مصطفیٰ دست مبارک پر رخش حضور نے اپنا ہاتھ دے چہرے دے نال ہی لا دیتا او دے رخساراں دے نال لا دیتا کہ مصطفیٰ دست مبارک پر رخش آزم مالی دو کر دو فرخش میرے آقا نے فرمایا لے پھر کی یاد کریں گا ہاتھوں دے چہرے دے نال کالا دیا منڈا قبلہ کالا دیا منڈا حبشی کالے ہی ہوندے نے نا جتنا بہتا کالا حبشی ہوئے انہوں اتنا ہی حسین سمجھیا جاندا ہے انہاں دے علاقیاں چ ساڈے ال نہیں انہاں دے علاقیاں چ کالے رنگ دا منڈا حبشی غلام میرے آقا نے جدوں ہاتھ لائے او دے چہرے اتے رومی فرماندے نے او کالا جیا حبشی منڈا او دا کالا جیا چہرہ 14ویں رات دے چن دی طرح جگمگ کر اٹھیا سرکار دا کلمہ پڑھ کے محبت دا اظہار تے سلام کر کے قبلہ جدوں ٹریا نہ اپنے مالک وال ہن گل دا نتیجہ کڈن لگا قبلہ گل دا نتیجہ کڈن لگا حضور دے ہاتھ دا اعجاز تسی سماعت کر لیا اگوں مالک اڈیک دا پیا بڑی دیر ہو گئی میرا وہ حبشی غلام پانی لے کے آیا نہیں بڑی ترے لگ گئی ہے ادھروں ڈاچی نساندہ ہویا جدوں یہ غلام پہنچیا نا تھلے اتر کے علیک سلیک تو بعد جدوں مشک پیش کی تھی نا حضور آلو پانی پیو تے تاخیر واسطے معذرت انہیں مشکیزہ پھڑ کے انہیں آکھیا پانی تے میں پی لانگا پر توں تے اپنا تعارف کرا توں کون ہے نہیں پھر تسی گل دھیان نال سنی نہیں مینوں لگدا نہیں یار تواڈے چہرے تے مسکراہٹ تانوں سمجھ کوئی نہیں آئی گل دی بوٹا جی کوئی گل سمجھ وچ آئی جے او غلام نو مالک کہندا ہے بھی او گلاں تے کاکا ہوندیاں رہن گیاں پانی تے پیندے رہواں گے توں کون ہے انہیں آکھیا لو حد ہو گئی ہے میں تواڈا غلام ہاں میں تواڈا نوکر ہاں آ میرا نام ہے کہن لگا چل جھوٹا نہ ہوے تے صحیح دس میرے غلام نو قتل کر کے کدھر سٹ آیا ہے انہیں آکھیا حضور پھر اینی گل تے دنیا جاندی ہے نا کہ قاتل مقتولاں دا سامان لے کے انہاں دے گھر نہیں پہنچ دے اونٹنی وی تواڈی مشک وی تواڈی پانی میں تواڈے واسطے لین گیا سا بچپن تو لگ کے جوانی تک دے سارے واقعات سنائے مالک نو یقین آیا کہن لگا پھر تیرا اے چہرہ تے کالا سی 14ویں رات دے چن دی طرح جگمگان کیویں لگ پیا کہن لگا جنوں دنیا جادوگر تے ساحر کہندے اے ٹپیاں وچ کھلوتے انہیں اپنا ہاتھ لایا ہے میرا چہرہ جگمگا اٹھیا ہے تے آقا اپنی پگڑی لا کے اتھرو صاف کر کے کہندا ہے چل پھر میرے نال مینوں وی او دے دربار وچ لے جا میں وی او دا کلمہ پڑھ لواں جس آمنہ دے لال دے پاک ہاتھ اوے کالیاں مکھڑیاں نور بخش سکدے نے حسن بخش سکدے نے او بدبختیاں دیاں سیائیاں نو خوش بختی دی روشنی وچ بھی بدل سکدا ہے سبحان آیا بندے بول دین سبحان اللہ جلدی اگے چلیے وقت تھوڑا تے گلاں بہتیاں میں اپنے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ہتھاں دی اعجازی شان دسن لگا امام یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ آپ دی
عربی کتاب مستطاب حجت اللہ علی العالمین قدیمی کتب خانہ کراچی تو چھپی ہوئی پیج نمبر 309 تے لکھے ہوئے میرے آقا دے ایک صحابی حضرت ابید بن حمال رضی اللہ تعالی عنہ پتر میرے بل ویکھنے ہن سواد آن لگا ہے جلدی جلدی تھوڑے وقت چ بہتیاں گلاں کچھ دریا باندھ کے انج ہوندا تانوں پتہ لگ جائے گا مصطفیٰ پاک دا ابن حمال صحابی رسول بیمار چہرے تے دھدری نکلی ہوئی ہے لکھ دینے علامہ نبھانی کأنہ انہو بوجہی انہو کان بوجہی جدرتن یعنی القوبا قوبا ایک عربی زبان چ بیماری دا نام ہے جدرتن یقوبا صدقے جامع جلد دی بیماری ہے خاص طور تے چہرے تے حملہ کر دیئے انہوں اپنی اپنی زبان چ مختلف نام دیتے گئے نے کسے زبان چ انہوں داد کیا جاندہ ہے کسے زبان چ چمبل اور دھتر کیا جاندہ ہے اللہ اکبر اللہ بچاوے بیماری ساری زندگی جان نہیں چھڑ دی بندے نو بڑی تکلیف چ گزرنا پہندہ ہے صدقے جامع چہرے تے دھتر نکل آئی تے قریب سی کا دل تمعت وجہ ہے روز جدوں سویرے اٹھتے نے دانے ود جاندے نے نشان وڈا ہون لگ پہندہ ہے ناکر چہرہ سارا لپیٹ چا گیا چنگا بھی نہیں لگدا صحابی نو ہورتے کچھ نہیں سجے آ گیا حضور دی بارگاہ چا ہاتھ چوم کے کہندے کرم کے ایک نظر مجھ پہ خدا را یا رسول اللہ بولو نہ کرم کی ایک نظر مجھ پہ خدا را میں ریسٹ کر لما تسی پڑھو کرم کی خدا را یا رسول اللہ بولو نہ کرم کی ایک نظر مجھ پہ خدا را کرم کی نظر مجھ پہ خدا را یا رسول اللہ تمہارا ہوں تمہارا میں تمہارا یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جنہ دا کلیجہ ٹھر رہے ہاتھ اتے کر کے کہیں گے تاجدار ختم نبوت تمہارا ہوں تمہارا میں تمہارا لا تمہارا ہوں تمہارا میں حضور دی بارگاہ وچ آ گیا عرض کیتا سونے راتی بھی تکلیف دن بھی تکلیف ساڈا تے چارہ ساڈا تے سہارا آمنہ دلال کریم نبی نے فرمایا قریب آ جاؤ فمسح وجہ میرے نبی نے چہرے تے اپنا گورا گورا نرم نرم ٹھنڈا ٹھنڈا ہاتھ پھیریا صحابی کہندے نے فلم یمسی ذالک من ذالک اليوم ومنها آثار سرکار دا ہاتھ ابیت دے چہرے تے پھر دا گیا اللہ دی قسمیں ویکھ دیاں اسے دن دے اندر اندر نہ دھدری رہی نہ دھدری دا نام و نشان رہا گل نو اگے لے کے چلیے جلدی جلدی وقت تھوڑا تے گلاں بہتیاں میں قربان جاواں اج دی سپیچ نو یادگار سپیچ بنا دئیے امام اجل واعظ الرہاوی دی عربی کتاب مستطاب جامع المعجزات فی سیار خیر البریات علیہ ازکت تحیات مصر تو چھپی ہوئی ایک جلد
جلد دی کتاب پیج نمبر 68 تے لکھتے ہیں من معجزاتی ہی نبی پاک دی اعجازی شانہ وچوں ایک معجزہ اے بھی ہے روبے یا کہ روایت کی تک رجانے والے سر تے اٹھاؤ نہ اندروں اندری مسکرائی جاندے ہو پورا کہ چہرے تے بھی مسکراہٹ لے آؤ ساڈا بھی پایا خون بداؤ مصطفیٰ پاک دی بارگاہ چ ان یہودیان اتا الی النبی ایک یہودی آقا کریم دی بارگاہ چ آیا بیادی ہی حجرن او دے ہاتھ وچ ایک خوبصورت پتھر ہے آ کے سرکار دی بارگاہ چ ہاتھ چ پتھر پڑ کے نا کہندا اے محمد علیہ الصلوۃ والسلام اے پتھر کوئی معمولی پتھر نہیں ھذا حجر من احجار داؤد اے حضرت داؤد علیہ السلام دے زمانے دے پتھراں وچوں اے انہاں نال نسبت رکھن والا پتھر ہے مصطفیٰ پاک نے جدوں پتھر پھڑے دیکھیا نا فاخذ النبی الحجر من ید الیہودی بیدہ المبارک آقا کریم نے اپنے برکتاں والے ہاتھ وچ یہودی دے ہاتھ چوکا او پتھر حضرت داؤد نال نسبت رکھن والا منسوب از حضرت داؤد علیہ السلام اس حجر نو پتھر نو اپنے نبوت والے ہاتھ چ پکڑیا اگے کا لفظ آ رہا ہے شمع شمع اس لفظ دی پہلے تھوڑی جی تشریح کر دئیے علامہ ابن منظور افریقی دی کتاب لسان العرب عربی زبان وچ عربی لفظاں دا ذخیرہ عربی زبان وچ ڈیفینیٹ کیتے گئے نے انشراح کیتی گئی ہے کہ بلا 18 جلداں دی عربی زبان دی کتاب جلد نمبر 8 صفحہ نمبر 134 اتے شین میم عین دے تحت لکھ دے نے ایک لفظ ہے الشمعو انہوں میم دی زبر نال بھی پڑھیا جاندہ ہے اور بتسکین میم بھی پڑھیا جاندہ ہے شمع بزم ہدایت پہ لاکھوں سلام تو کئی دیوانے کہتے ہیں شمع بزم ہدایت پہ لاکھوں سلام دومیں طرح درست ہن سر اٹھائیو علامہ رہاوی لکھ دینے مصطفیٰ پاک علیہ السلام نے جدو یہودی دے ہاتھ وچوں پتھر پکڑیا فسار الحجر سارا یسیر سیران سیرن دا مطلب ہوندہ کنورٹ ہو جانا تبدیل ہو جانا کسی چیز دی حیات بدل جانا کہندے نے فسار الحجر کشمع بِإِذْنِ اللَّهِ وَبَرَكَاتِ يَدِ النَّبِيِّ نبی پاک دے ہاتھ دی برکت دے نال اللہ دے حکم دے نال او پتھر جدو مصطفیٰ دے ہاتھ چایا پتھر پتھر نہ رہا بلدی ہوئی شمع بن گیا فآمن الیہودی یہودی قدمہ چڑھ گیا تے مصطفیٰ پاک دا کلمہ پڑھ گیا چمک تجھ سے پاتے ہیں سب بنے والے چمک تجھ سے میرا دل بھی چمکا دے چمکانے والے چمک تجھ سے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی برستا نہیں دیکھ کر برے رحمت بیٹے آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے برستا نہیں دیکھ کر برے رحمت بروں پر بھی برسا دے برسانے والے بروں پر بھی برسا دے برسانے والے میرا دل جڑے بندے راضی بیٹھے ہو بول دیو سبحان اللہ میرے دامن چن ٹوٹل 3 گلاں نے تے آخر تے میں اپنا لکھیا ہویا کلام جڑا تسی 2-3 شعر پہلے سن لینے وہ پڑھنے توجہ ہے تہاڈی نقل ماراں جویں تسی ہولی ہولی بول دیو میں بھی ہولی ہولی بول کے ویکھاں امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی عربی کتاب مستطب معرفت الصحابہ دار الوطن عرب شریف دا چھاپا کل جلداں 7
ਤੁਹਾਡੇ ਵਰਗੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਅਰਬੀ ਇਹ ਜਿਹੜੀ ਕਿਤਾਬ ਹੈ ਨਾ ਇਹ ਇੰਜ ਕਰਕੇ ਖੋਲੀਏ ਤੇ ਚੱਕਰ ਆ ਜਾਏਗਾ ਤੇ ਪਿੱਛੇ ਕੰਧ ਨਾਲ ਢੋਲ ਲਾਓਗੇ ਕਿ ਇਹ ਕੀ ਹੈ ਬਈ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇੱਜ਼ਤਾਂ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਏ ਆ ਮੈਂ ਜਦੋਂ ਇਹੋ ਜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਨਾ ਮੇਰਾ ਮਤਲਬ ਇਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕਿ ਮੈਂ ਬੜਾ ਪੜਾਕੂ ਜਾਂ ਮੈਂ ਬੜਾ ਕਿਤਾਬੀ ਕੀੜਾ ਜਾਂ ਮੈਂ ਬੜਾ ਵੱਡਾ ਆਲਿਮ ਹਾਂ ਇਹ ਜਿਹੜੀ ਮੈਂ ਇਹੋ ਜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਇਹਨਾਂ ਪਗੜੀਆਂ ਵਾਲੇ ਬੱਚੇ ਜਿਹੜੇ ਮਦਰਸਿਆਂ ਚੋਂ ਮੁਹਤਮਿਮ ਦੀ ਨਜ਼ਰ ਚੁਰਾ ਕੇ ਸਾਡੀ ਸਪੀਚ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਦਰਅਸਲ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਥੋੜਾ ਪੋਲਿਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਨਾ ਕਿ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ ਪੁੱਤਰ ਪੜ੍ਹਾਈਆਂ ਨੂੰ ਹੀ ਸਲਾਮਾਂ ਜੇ जिस बंदे ने इंटरनेट ईजाद किया जिन्हें जहाज़ ईजाद किया जिन्हें रेल गड्डी ईजाद की जिन्हें फोन ईजाद किया जिन्हें सैल फोन ईजाद किया ये सारे बंदे मेहनत ते यकीन रखने वाले सन भावें गैर मुस्लिम सन असी बस 11वीं शरीफ का खत्म दवा कहने अल्लाह अल्लाह ते खैर सल्ला और पुत्र को मेहनत करया करो पढ़िया करो मेहनत नू सलामा गौस पाक रदी अल्लाह तआला अन्हु आपने भी 40 जुबाना च खुतबे दिते पढ़िया लिखिया करो अल्लाह रंग लाएगा हरकत च बरकत हुंदी है पढ़िए सरकार दे हथ दी बरकत 7 जिल्दां दी किताब दारुल वतन अरब शरीफ दा छापा जिल्द नंबर 2 पेज नंबर 859 उत्ते लिखिया होया है नबी पाक अलैहि सलाम दे एक सहाबी सन हुज़ैम हेज़ियम भी पढ़िया जाता है इन्हां दे बच्चियां चो एक बच्चे दा नाम सी हंज़ला बाप भी सहाबी पुत्र भी सहाबी लैके हुजूर कोल आ गए जिवें तुसीं नहीं अपने बच्चियां नूं लिआंदे ते लिआ के ते झोली च बिठा दिंदे ते कहंदे जी इहदे सिर ते हत्थ फेरो तुहाडी पोतरी है पोतरा है अपने मुर्शद की झोली च बच्चियां नूं लिया के बिठा देंदे हो ना हज़रत हुज़ैम ने अपने बेटे हंज़ला नूं लिआंदा ते रो के कहंदे ने सरकार औलाद ते बाप नूं सारी प्यारी हुंदी है बच्चा मेरे सारे बेटे बेटियां तो छोटा है मेरी अख दा तारा है मेरा राज दुलारा है मेरे जीवन दा सहारा है इनू दुआ दिओ सरकार ने फरमाया उदू या गुलाम ए लड़के मेरे करीब आ फदना मिनहु हजरत हंज़ला बिन हुज़ैम हुजूर दे करीब होए हुण नबी पाक ने की कीता फरफ़अ यदैहि हुजूर ने अपने दोवें हथ बुलंद कीते जो कोई नानी दादी कोई दादा जी कोई नाना जी सिर दे हथ फेरन लगन ना ते अगों मूँह मसूर दी दाल तरह दा ना कर लिया करो कि जी मेरे ग्रैंड फादर ने जी मेरा पफ खराब कर दिता है वो तेरे पफ ते फिर बन जाणगे दादे दे हथ दियां शफकतां दोबारा नहीं लभणियां जिन्हां नूं मेरी गल पसंद आई है देसी बंदे चौधरी बंदे बैठे हो पिंडां दे सुभान अल्लाह फरमा दे मैं कुर्बान जावां ए दादियां नानियां दा नानकियां दादकियां दा मामू चाचू फुफी मासी दा प्यार अल्लाह दी कसमें ए देसी घ्यो दे लुकमियां नालों वध के स्वाद वाला ताकत वाला बड़ा एनर्जेटिक मैं कुर्बान जावां मुस्तफा पाक अलैहिस्सलाम ने सर ते हाथ फेरिया दस्ते अनवर फेरिया ते मेरे नबी ने दुआ दी बारकल्लाहु फीही फरमाया इस बच्चे नू अल्लाह पाक ने बरकतां अता कर छड़ियां हजरत जनाबे ज़य्याल कहंदे ने मुद्दतां गुजर गईयां हजरत हंज़ला नू अल्लाह पाक ने एक करामत दी दस्ते मुस्तफा दे फिरन दी बदौलत कि कोई जानवर कोई बीमार आदमी या जानवर इन्हां दे कोल लिआया जांदा सी अपना हाथ फेरदे सन कहंदे सन बिस्मिल्लाहि अलै असरी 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 यदि रसूलिल्लाह ए अल्लाह दे प्यारे रसूल दे हाथ दियां बरकतां दा फैज़ मैं अल्लाह दे नाम नाल अपने विचों ये मरीज दे जिस्म अंदर मुंतकिल करना वा ज़य्याल कहंदे ने अल्लाह जलील दी जलालत दी कसम फयज़हब हंज़ला दा हाथ फिरदियां जाना बीमार बंदे ने उठ के बैठदियां जाना मैं कुर्बान जावां हुजूर दे दस्ते रहमत दियां रहमतां दो गल्लां रह गईयां मेरे दामन च शॉर्टली सुनान लगा किबला तवज्जो करना सुयूती दी जमउल जवामी विच लिखिया होया है मेरे नबी दे एक सहाबी हजरत बुशैर बिन अकरबा इन्ना बुढ़े हो गए इन्हां दा सारा सिर भी चिट्टा सारी दाढ़ी भी चिट्टी पर सिर विच एक चप्पे दे बराबर ना वाल काले किसी ने पूछिया हुजूर बुढ़े हो गए
گئے ہو عمر دا تقاضا بال سفید آ گئے امجد قادری اللہ پاک جل شانہ تیرے تے رحمتاں فرمائے پتر مشکل کشائیاں کرے دوروں آنا ہے تے محبت دے نظرانے لے کے آنا ہے میں قربان جاواں مصطفیٰ پاک دے دیوانے نے اپنے پیر بھائی نو پوچھیا سر چٹے والاں دے درمیان اے چپا کوال کالے کیوں نے حضرت جناب سیدنا بشیر رو کے کہندے نے میں یتیم ہو گیا جنگ احد دے اندر بھائی آباد رہو میرے باپ اقربا دا وصال ہو گیا شہید ہو گئے میں حضور دی بارگاہ چاہ کے رویا مصطفیٰ پاک نے فرمایا نارو اما تردا ان اکون انا ابوک و عائشہ تو امکا کیا تو اس گل تے راضی نہیں کہ تیری ماں عائشہ صدیقہ ہوئے باپ نبیاں دا سردار ہوئے نالی نبی پاک نے سر تے ہاتھ پھیریا کہندے نے میں بوڑھا ہو گیا سرکار نے میرا نام بجیر تو بشیر رکھیا اور میرے سر تے ہاتھ پھیریا بڑھا ہو گیا سارے وال چٹے ہو گئے پر جتھے سرکار دا ہاتھ لگا سے اس ہاتھ مبارک دیاں برکتاں دی وجہ دو اس پلیس اس جگہ تو اقبال بھی اس ایریے وچ سفید نہیں ہویا لو جی آخری گل ایک یتیم صحابی دی گل لمبی سٹوری ہے مگر خلاصہ سنا کے تقریر نو مکان لگا امام اجل امام اسماعیل بن محمد تیمی اصبہانی دی کتاب مستطاب دلائل النبوہ اس نام دیاں 5 کتاباں میری ذاتی لائبریری وچ موجود نے الحمدللہ امام بیہقی دی دلائل النبوہ امام فریابی دی دلائل النبوہ ابو نعیم دی دلائل النبوہ اور مستغفری دی دلائل النبوہ 5ویں ہے اور بھی ہے نہیں انشاءاللہ اللہ پیسے دیندہ جائے گا تے دلائل النبوہ دیا جان گیا میں قربان جاواں اے 5ویں جڑی میں اول ذکر جدا پہلے ذکر کیتا ہے او دے صفحہ نمبر 152 تے چھاپا دار طیبہ الریاض عرب شریف دا لکھیا ہویا ہے مصطفیٰ پاک دے ایک صحابی ابو قرصابہ بسم اللہ موسٹ ویلکم جی آیا نو مرحبا صد بار مرحبا حضرت علامہ مولانا قبلہ مفتی غلام حیدر صاحب المدنی قادری اتاری سلامہ الباری تشریف لے آئے انہاں دے آن دا مقصد کیے ہونے بیان کرنے آخری گل سماعت کر لو امام تیمی لکھ دینے حضرت ابو قرصابہ رضی اللہ تعالی عنہ کہندے نے کنتو یتیمم بین امی و خالتی میں بچپن چ یتیم ہو گیا میری امی جان مینو لے کے میری خالہ جان دے قبیلے وچ چلیاں گئیاں اپنی ماں تے اپنی ماسی دے زیر تربیت میں پرورش پان لگ پیا میں صبح سویرے بکریاں اپنی خالہ دیاں لے کے وادی وچ اتر جانا میری خالہ نے مینوں کہنا پترا اسی سنے آئے ایک جادوگر جنوں دنیا محمد کہندی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم العیاذ باللہ تعالی سمجھان واسطے کہہ رہی ہیں کہندی ہے اس جادوگر اس ساحر کولوں بچ جائیں گے کیونکہ اسی سنے ہیں جڑا او دی مجلس اٹینڈ کر لیندا ہے پھر او دا ہی دیوانہ ہو جاندا ہے جناب ابو قرصابہ کہندے نے میں بچدیاں رہنا مگر تقدیر مینوں گھیر کے اس وادی وچ لے گئی جتھے سرکار اپنے صحابہ دی جنگ وچ بیٹھ کے لاڑا بن کے مٹھیاں مٹھیاں گلاں ارشاد فرما رہے سن حضور دی تبلیغ اسلام ابلاغ اسلام تو مستفید ہویا کہندے نے پھر میرا معمول بن گیا میں بکریاں لے کے سرکار کول چلے جانا ایک دیاڑے دل تے محبت دا تیر لگا تے آمنت ہو میں حضور تے ایمان لے آندا باجات ہو حضور دی بیعت کر لی کلمہ پڑھ کے میں داخل اسلام ہو گیا کہندے نے وقت گزر دا گیا ایک دہاڑے میری ماسی نے آکھیا پترا اے بکریاں نو کی کرنے چراؤندا نہیں ویکھنا انہاں دے پیٹ نال لگ گئے ہڈیاں باہر نکل آئیاں کئی دہاڑے توتا ایک قطرہ انہاں دے تھنا چو دستیاب نہیں ہوندا حضرت ابو قرصابہ کہندے نے میرا دل دکھیا آج جدوں میں بکریاں کڈیاں وادی وچ گیا مصطفیٰ پاک علیہ السلام نو جا کے ساری صورت حال عرض کر دیتے حضور
حضور مسکرائے کہ سوئے ختم نبوت لہرائے سرکار نے فرمایا جئنی بہنہ بکریاں نو نال لے کے میرے گول آ جا فجئتہ بہنہ کہندے نے میں اپنیاں بکریاں نو نال لے کے حضور دے قریب آ گیا مصطفیٰ پاک علیہ السلام نے اپنا گورا گورا دست ید اللہ کڑیا آقا کریم نے فمسح علی صدورہن و ظہورہن حضور نے بکریاں دے سینیاں تے پھیریا بکریاں دیاں پشتاں تے پھیریا فرماندے نے اللہ دی عزت دی قسم نبی پاک نے دعا بہن بالبرکہ میریاں بکریاں واسطے برکت دی دعا منگے حضور دا ہجے ہاتھ مکمل پھریا نہیں سی ہجے دعا دے الفاظ ختم نہیں سن ہوئے قدل قدم طلعت شہما ولا بنا حضرت مفتی صاحب نو پوچھو امتلاعت امتلاع ان چو اشتقاق اس کلمے دا امتلاع ان دا معنی ہوندے کسے چیز نل کسے چیز دا لبا لب پر جانا شہم کہندے نہیں عربی زبان چ چربی نو صحابی کہندے حضور دا ہاتھ پھردا گیا میں اپنی آنکھاں نال تکدا رہیا میریاں بکریاں دے جسماں تے چربی بھی چڑھدی آ رہی ہے تے دودھ نال تھن بھی بھردے جا رہے نے نو جا کے خالہ نو تے امی نو دسیا انہاں نے بھی آ کے سرکار دا کلمہ پڑھ لیا بھکھیاں نو رجان دے نے ہاتھ سونے محمد دے سارے جگ نو کھوان دے نے ہاتھ کبو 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 بھکھیاں نو رجان دے نے